اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد مومنین مسلمین صادق آل محمد علیہ السلام فرمیندن اگر کوئی چاند ہے کہ معاشر دنیوں خوش راوے اطمینان ہوویس پورے اعتماد ہوئے تاں صادق آل محمد علیہ السلام ارشاد فرمیندن این دنیا تے رہ کے کہیں دکھے کوں کہیں مصیبت زدہ کوں کہیں غم دے وچ گھرے ہوئے مومن کو تسلی دے وے اندہ غم دور کرے اندہ نال حال حوال ونڈے جن دی وجہ توں اندہ زخمی دل دے وچ ٹھنڈک پیدا ہو ونجے تا دیکھ کے فرمیندن جلے اے بندہ معاشر دری قبر چو نکل سی اسا 14 ایندے نال وعدہ کریں دے ایندہ دل خوش ہو سی اے مسرور ہو سی اے کامیاب ہو سی اے کو اطمینان ہو سی اے پر مسرت انسان ہو سی کہ فرمائنے اگر کوئی مومن ای دنیا تے کہیں بکھے مومن کو کھانا چا کھواوے اللہ رب العزت معاشر دے دیں کو جنت جے داخل کر کے رہیں جنت دے میوے دسترخوان تے بچھا دے سی نالے کے فرمایا اگر کوئی بندہ کہیں تسے کو مومنین پانی چا پلاوے کیونکہ ایسا لوگ انہا چیزاں کو اے سمجھ دے ہیں کہ کہیں مومن نے کیوں میں کو آکے پانی پلا سی میری انسلٹ ہو گئی ہے تب برادران ایمانی پانی پلاونا بہت بڑا ثواب ہے شریع طور تے اگر کہیں بیٹے کو تس لگی ہے تو ماں کل پانی منگے کیونکہ ای ثواب دی مستحق اون دی ضعیفہ ماں ہے اس وقت مولا نے فرمایا اگر کوئی بندہ تسے کو پانی چا پلاوے اللہ معاشر دے دیں ایکو آب طہور نال سیراب فرمیشی خالق اکبر 14 دے صدقے جی میں 14 دی محبت نصیب فرمائی سنہ دی سیرت عمل کرن دی بھی توفیق عطا فرما